صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ اے قرآن نورانی شیشہ اتے رب دا راہ وکھلاوے، جڑا پڑھے تے عمل چا کرے او سیدھا جنت جاوے۔ مالی دا کم پانی لاون اتے بھر بھر مشکاں بوٹیاں خوب رہاوے، پیچھے مردی میرے مالک دی پھل لاوے یا نہ لاوے۔ ساڈا کم ہے قرآن سناون، کوئی منے یا نہ منے، او دعا جہانا ماریاں ویسی جرا حد قرآن دی بھنے۔ میں نوکر آل صحاب دہاں، میں نوکر آل صحاب دہاں، اتے میری جند تے جان حسین دیتے پتر بھرا بھتریجے، سب راہ خدا لایا بہو احسان حسین۔ یاد ہے اساں سنیا کو کیویں وچ کربل دے پڑھیا قرآن حسین۔ میں حفیظ اپنی قبر تے لکھ ویساں میرا دین ایمان حسین۔ سارے حضرات بآواز بلند نماز والا درود پڑھو تاکہ مجلس دے اندر برکت آ ونجے۔ درد دل نال ٹھرتے سونے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دوتے درود پڑھو، اور یہ نیت کرے سو جو این درود دا ثواب ملک بخت علی بھائی بخت علی صاحب دی روح کو اللہ پہنچا دے۔ میرا ایمان ہے تو تے میں سونے نبی دی ذات دوتے درود پڑھتے تو تے میں درود پڑھسوں، انشاءاللہ اللہ قبر دوتے رحمتی چھل وسا دے سی۔ درود شریف اونچی آواز نال پڑھ گلو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ بھائیو، دوستو، بزرگو، اج دا تبلیغی اصلاحی ایصال ثواب دا پروگرام ہے۔ ساڈے بھائی ملک بخت علی صاحب فانی جہان کو چھوڑ کے قبر دے مہمان بن چکے۔ دعا ہے اللہ اپنے اس بانے دی قبر کو جنت دا باغ بڑھاویں، آکھو چا آمین۔ اللہ رب العزت تو حقو تے میں کو سونے نبی محمد رسول اللہ آکھو چا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نقش قدم دوتے چلن دی توفیق عطا فرماویں۔ میں اج مختصر ٹائم دے اندر کیویں دن
گل ویلے دی تے پھل موسم دا اج میں تھوڑے سامنے یہ سیزن پہ آمدے قربانی دا محرم الحرام دا مہینہ سیدنا حضرت امام حسین سرخ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت با سعادت ہے، اور 2 محرم الحرام کو سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت با سعادت ہے۔ اساں حضرت عمر دی شہادت بھی منے دی ہے اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت بھی منے دی ہے۔ صحابہ اور اہل بیت انہیں دا تذکرہ ساڑھے انہیں دا تذکرہ اجاگر کرنا، صحابہ کرام اور اہل بیت دے تذکرے کو زندہ رکھنا، یہ ساڑھے ایمان دا حصہ ہے، ساڑھے ہوتے واجب ہے، ضروری ہے کہ اساں اللہ دی اس کائنات دے اندر رہندے ہوئے انہاں عظیم ہستیاں دا تذکرہ خیر کرنا، انہاں دے تذکرے کو زندہ کرنا، انہاں دے شان مقام منقبت کو بیان کرنا ساڑھے ایمان دا حصہ ہے۔ آکھو جا سبحان اللہ۔ اے او ہستیاں ہیں اہل بیت، نبی علیہ السلام دا گھرانہ، نبی علیہ السلام دا یارانہ، نبی علیہ السلام دا گھرانہ، نبی علیہ السلام دی اہل بیت، نبی علیہ السلام دیا بیویاں، فرمائے اے او عظیم ہستیاں ہیں، انہیں دا ذکر کرنا بھی عبادت ہے۔ آکھو ذکر خدا بھی عبادت ہے، ذکر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی عبادت ہے، ذکر صحابہ، ذکر اہل بیت، کیوں انہاں دا شان اللہ قرآن وچ بیان کیتے، ذکر صحابہ تے ذکر اہل بیت ایک کوئی بیان کرنا باعث ثواب ہے۔ آکھو جا سبحان اللہ۔ میں 2-4 گالی کرے سا توجہ فرمے سو، ذکر اہل بیت، ذکر نبی علیہ السلام دی آل رسول دا ذکر، یہ آل رسول دے نال خود اللہ نے بھی محبت فرمائیے، اللہ دے رسول نے بھی محبت فرمائیے، صحابہ کرام نے بھی محبت فرمائیے، ای کائنات دے اندر ہر عمل والا او فرد جائے سونے نبی محمد رسول اللہ آکھو چاہ صلی اللہ چھکے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھئے، ہر مومن مسلمان نے نبی نال بھی محبت رکھیے تے نبی دی آل تے اصحاب دے نال بھی محبت رکھیے۔ توجہ فرمے سے اللہ اکبر کبیرہ۔ ایک دیوار حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمایا، حضرت عمر دا دور ہے تو آدھے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ آنکھو چاہ صلی اللہ، یہ شرم دی گال نہیں، دور والے قریب والے سارے میرے بھیرا ٹھر کے سوڑے نبی دا نا گنو۔ اللہ دے بعد جس ہستی دا مقام ہے، جس ہستی دا شان ہے، وہ کو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آدن تا حضور علیہ السلام ای دنیا دو تو وصال فرما گئے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دیوار بیٹھے ہن تے بارش نہ پی امدی ہے تا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے نبی علیہ السلام دے چاچا حضرت عباس بن عبد المطلب انہیں دے وسیلے دے نال اللہ کو دعا منگی، اللہ مہربانی فرما ان سارے اندر تیرے پیارے پیغمبر نہیں رہ گئے، اساں پیارے پیغمبر دے وسیلے دے نال دعا کریں دے ہاسے تساں ساریاں دعاواں قبول فرمے دے ہاوے۔ ہن کئی نیک بندے دا وسیلہ دیونا، کئی نبی دا وسیلہ دیونا، کوئی پیغمبر تے رسول دا وسیلہ دیونا، کئی اللہ دے ولی دا وسیلہ دیونا جائز ضرور ہے، لیکن وسیلہ ای طرح دا ہوئے
جو وسیلہ دے کہ بندہ منگے کہندے کنوں منگے اللہ کنوں کہندے کنوں تھوڑا جب بولو چاہیے بندہ منگے کہندے کنوں اللہ کنوں منگے اور علماء کرام نے لکھے یہ وسیلہ دیونا جائز ضرور ہے لیکن منگو کہندے کنوں اللہ کنوں نبی اللہ دے محتاج ولی اللہ دے محتاج فرمایا پیغمبر تے رسول اللہ دے محتاج سارے اللہ دے منگتے ہیں علماء کرام نے لکھے توڑے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کدیں کئی پیغمبر نبی رسول دا وسیلہ دے تے اللہ کو دعا کوئی نہیں کہتے اللہ کو دعا کئی پیغمبر نبی رسول دا وسیلہ دے تے دعا اللہ دے نبی نے نہیں منگی اللہ دے نبی جڑے ویلے دعا منگ دے ہن آدھیان ربا تے کو اپنی کریمی دا واسطہ ہے ربا تے کو اپنی رحیمی دا واسطہ ہے اللہ دے نامے دا واسطہ دے کے اللہ کو دعا منگ دے ہن اور تو تے میں بھی اللہ کو اللہ دے نامے دا واسطہ دے کے دعا منگو اللہ دعا قبول فرمائیں اگر نبی علیہ السلام دا وسیلہ دیتے دعا منگے تاہمی اللہ دعا قبول کرے سن کئی نیک انسان دا وسیلہ دے کے دعا کرے سن تا اللہ دعا ضرور قبول کرے سن حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے چاچے حضرت عباس سین دا واسطہ دے کے اللہ کو دعا کریں دے ہن اے دعا منگے نا نبی دے چاچے دا واسطہ دیتے اللہ آسمان تو بارش دا پانی بھیج چھوڑے اللہ رب العزت آسمان تو بارش دا پانی بھیج رہے منہا اللہ اکبر کبیرہ اتنا حضرت عمر کو اہل بیت دنال محبت ہے جو وسیلہ کہندہ پہ دیندن نبی دی اہل بیت دا وسیلہ پہ دیندن حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا وسیلہ پہ دیندن توجہ فرما میں ایک واقعہ بیان کرتے میں تھوڑی جان چھوڑے سا انشاءاللہ میں ذکر اہل بیت کرنے ذکر اہل بیت سارے ایمان دا حصہ ہے ذکر اہل بیت عبادت ہے ذکر اہل بیت دینال اپنے دلوں کو دلے کو زندہ کر ذکر اہل بیت دینال اپنے گھریں کو آباد کر ذکر اہل بیت دینال اپنی دکان کو آباد کر ذکر اہل بیت دینال اپنی کھیتی باڑی کو آباد کر ذکر اہل بیت دینال اپنے گھرانے کو آباد کر ذکر اہل بیت دینال شادی تے خوشی تے غمی دے اندر ذکر اہل بیت ہوئے اے میرے ایمان دا حصہ ہے توجہ فرما جنہوں لوگاں نے آل رسول دنال محبت رکھیے آل رسول دا احترام کیتے اللہ نے انہیں دی دنیا بھی چمکا دیتی ہے اللہ نے انہیں دی آخرت بھی چمکا دیتی ہے ذرا چھے کہ آگ سبحان اللہ ایک واقعہ علماء کرام نے لکھے ایک سید ہے او بلخ شہر دے اندر رہاں دے فرمایا اللہ دی قدرت اللہ دا عجل آیا کہ اللہ کو پیارا ہو گئے یہ دنیا دو تو چل بسے ایدیاں بیٹیاں کچھ اپنیاں دھیاں چھوڑ گیا ہے ایک گھر والی ہے یہ بلخ شہر دے اندر رہنے وقت گزردہ رہ گیا یہ جڑا گھر دا سربراہ یہ تا دنیا چھوڑ گیا گھر دا سربراہ فرمایا یہ دنیا دو تو چل بسا انہاں بیبیاں کو نو پوچھو جنہیں دے سر دے تاج جنہیں دے کمامن والے یہ دنیا چھوڑتے قبران دے مہمان بن گئے جنہ گھر والا ہوندہ ہا فرمایا لاڈ دی زندگی ہوندی ہے جنہ گھر والا ہوندہ ہا انہوں شادی دوتے بھی لاڈ چل دے ہل غمی دوتے بھی لاڈ چل دے ہل عید دوتے بھی لاڈ چل دے ہل جرے ویلے گھر والا دنیا دو تو چل گئے اولاد یتیم تھی گئی ہے اولاد دے مان تروٹ گئے فرمایا گھر والا چلا گئے بیوی دا مان تروٹ گئے اللہ اکبر کبیرہ فرمایا گھر والا چلا گئے اے سید زادی ہے گھر دے اندر فاقے ہی فاقے ہیں گھر دے اندر پریشانیاں ہی پریشانیاں ہیں دعا کر اللہ تیکن اللہ تیری میری آل اولاد تیرے میرے نسلیں دے اندر اللہ ایک دکھوں تے پریشانیاں دور کرتے اللہ تیرے میرے نسلیں کو نبی دی آل دے صدقے آباد تے شاہ چاہ فرمایا فوت تھی گن گھر دے اندر فاقے ہی فاقے ہیں
اج دا معاشرہ اپنے معاشرے دی عکاسی کرنا چاہدا اگر کوئی با حیا عورت بھی منگن واسطے آ ونجے تا میرا نینگر تے نوجوان اندی نگاہ تیر علی کار ان بی بی دوتے چل دیئے فرمایا پہلے غلط نگاہ دے نال دیکھ سے بعد دے اندر 20 روپے کٹ کے دے سے اللہ اکبر کبیرہ میرا بھیرا میرا بزرگ اللہ کو معافی مانگ متا اللہ ایو جیاں مجبوریاں تیری اولاد دیتے سر دے تے تیری اولاد بھیک منگدی ودی ہوئے اللہ شالا آباد شاد رکھی توجہ فرما میں اپنی گال جلدی مکاؤنا چاہدا فرمایا گھر دے اندر فاقے ہی فاقے ہیں پریشانیاں ہی پریشانیاں ہیں بی بی نے ہجرت دا ارادہ کیتے جو بلخ شہر چھوڑتے میں ان سمرقند چلی ونجا بی بی فرمایا اپنے دھیے کو اپنے بیٹے کو اتو تیاری کرویں دیئے تیاری کروا سردی دا موسم میں چل دیا بی بی سمرقند شہر دے اندر پہنچ ویں دیئے رات دا ویلا اے ٹھر ٹھراں دی سردی دا موسم اے جوان بیٹیاں نال نا جوان دھیاں نال نا مسجد دے اندر بلیں دیئے فرمایا میرے دھیاں نماز دا وضو بنا تساں اللہ دے قرآن دے تلاوتاں شروع کر دو اللہ دا قرآن پڑھ دیا رہے ونجو آکو سید چھک دا بھی قرآن نالے سید سونا قرآن نال لگ دے سید سونا نماز نال لگ دے سید سونا قرآن نال لگ دے آج کل منیٹھے میں سید رچ تے کتے لڑے دے ودنا میاں سید دا منصب نیوے سید دا شیوہ نیوے نبی دی آل دا شیوہ نیوے ہوئے نبی دی آل ہوئے نبی دا خون تے کتے تیرے چلڑاوے فرمایا نا سید جسم کے محمدی ہوں دے فرمایا نبی علیہ السلام نے خون دی جھلکم دیئے سید اٹھن تے باندھ وچے سونے نبی دی سنت دی جھلکم دیئے آگو سید سونا بھی ہوں دے سید قرآن والا بھی ہوں دے تے سید نمازی بھی ہوں دے او میرے دیاں تسا مسجد دے اندر باؤ اللہ دے قرآن دے تلاوتہ کرو رب کو نو منگو سید رب کو نو منگ دینا نبی والے رب کو نو منگ دینا اللہ والے رب کو نو منگ دینا فرمایا تسا اللہ کو نو دعا منگو اللہ سادے واسطے کوئی انتظام کرے سے میں اپنی گال مختصر کرا فرمایا بی بی چل پئیے برکہ پوش بی بی پردے دیالہ دے اندر چل دیا پتہ لگے سمرقند شہر دے اندر دو وڈیرے رانگن ایک مجوسی ہے بھی مسلمانے چل دیا برکہ پوش بی بی پہلے مسلمان دے کولوے دیئے وانتے آدھے میں سید زادیا بیاربانی فرما میرے گھر دے اندر فاقے نا میرے گھر دے اندر پریشانیاں نا میرے بیٹیاں جوان مسجد دے اندر بھی لائنی سارے واسطے کوئی روٹی دا انتظام کریں سارے واسطے کوئی کھانے دا انتظام کریں اللہ اکبر کبیرہ توجہ فرما اے جڑا ودیرہ مسلمان آکھن لگے پہلے ہی گال دی گوئی دے تو سید زادی ہیں یا کوئی نہ بی بی فرمائے تو چلی گئی ہے چل دیا مجوسی جڑا ودیرہ مجھے دربار دے اندر بھی دیئے وانتے آدھے میں آل رسول دے وچوا میں نبوت دے خاندان دے وچوا میں سید زادیا میرا براؤ سید دے احترام کیتا کر سید زادے دے احترام کیتا کر نبی دے احترام کر نبی دے کھرانے دے احترام کر نبی دی آل اولاد دے احترام کر تو نبی دی آل اولاد دے احترام کرے سے اللہ تے کو بھی آباد کرے سے اللہ تیرے نسل کو بھی آباد کرے سے اللہ اکبر کبیرہ توجہ فرمایا مجوسی دے دربار دے اندر سید زادی ویلیے آدھے میرے دھیاں مسجد دے اندر بیٹھے نا اس مجوسی وڈیرے نے اپنی گھر والی کو سڑوایا اپنی بیٹے کو سڑوایا ونیو نبی دی آل دے نبی دے گھرانے دے افراد فرمایا جنو اپنے گھر دے اندر انجا بیٹیاں دے گھر والی ویندیے کھین کے آویں دن انہیں واسطے روٹی دا انتظام کریں دن انہیں واسطے کھانے دا انتظام کریں دن انہیں واسطے بستر دا انتظام کریں دن
اللہ اکبر کبیرہ سید زوجہ گھر دے اندر جو گنا روٹی کھانے دا انتظام تھے فرمایا والا نواز دا وضو بناؤ مسلے دوتے بیگن تے اللہ کو دعا بیٹھے منگ دن اللہ اے نبی دی آل دا احترام کی تیسی غیر مسلم ہے ربا مہربانی فرما ای کوئی آباد چکر ادھر نسل کوئی آباد چکر اللہ مہربانی کر بیبیاں دعا بیٹھے منگ دینا مسلح بچھا کے اللہ کو دعا بیٹھے منگ دین رو رو کے اللہ اکبر کبیرہ فرمایا رات دٹے میں وڈا ویلا ہویا ہے اے مجوسی ستا دے آنکھ لگیے رات دا نیندر دے اندر اللہ نے سونے نبی دی زیارت نصیب فرما دیتی ہے سونے نبی دا دیدار کریں دے آنکھوں نبی سونا نبی دے ظلفہ سونیا نبی سونا نبی دا دیدار سونا نبی سونا نبی دا اٹھن سونا نبی دا بان سونا نبی پیارا نبی دی ہر ادا پیاری توجہ فرما اڈو مجوسی نے خواب رٹھائے نبی علیہ السلام دی زیارت ہوئی اڈو مسلمان نے خواب رٹھائے نبی علیہ السلام دی زیارت ہوئی پوچھن لگے سیاں اے جنت جوڑا مکان کہندا ہے رحمت والے نبی فرمند نے مسلمان دائے وہ مسلمان جڑا وڈے رہا آکے لگے سیاں میں بھی تا مسلمان رحمت والے نبی فرمائے پہلے مسلمان ہون دی گواہی دے میری آل تے میری اولاد کو کچھ دا کھڑا ہوئے جو تسا سید ہون دی گواہی دے پہلے گال دی گواہی دے اللہ اکبر کبیرہ فرمایا جائے میری نبی دی آل دا احترام کیتے اللہ نے مجوسی کو زیارت بھی کروئیے فرمایا رحمت والے نبی دا کلمہ پڑھے سی بلا اٹھ کے اندے آدھے بی بی مہربانی فرما میں کو نام محمد دا کلمہ پڑھا چاہ میں کو جنت رستہ دکھا چاہ میں کو نانے محمد دا کلمہ پڑھا چاہ جنت دا رستہ دکھا چاہ میں اپنی گال مکاوا فرمایا اس مجوسی تے غیر مسلم نے جنا یہ سید زادی دا احترام کیتے سید زادی دا اکرام کیتے سید زادی نبی دی آل رسول دے نال فرمایا اے آل رسول دی خدمت کیتے سی اللہ نے انعام عطا فرمائے سونے نبی دی زیارت بھی نصیب فرمائیے تے سونے نبی دا کلمہ بھی نصیب فرمائے میرا بھرا میرا بزرگ نبی دی آل نبی دی اصحاب انہیں دا ذکر کرنا اثر ایمان دا حصہ ہے انہیں دے ذکر کو اجاگر کرنا انہیں دے ذکر کو زندہ کرنا سارا ایمان ہے اور اسا دے ہوتے واجب ضروری ہے اسا انہیں دے تذکرے کریں دے رہے ونیو تو تے میں تذکرہ کریں دے تے سن دے رہے ونیو انشاءاللہ اللہ انہیں دی محبت دی وجہ کرتے تیرا میرا نسل آباد کرے سی دعا ہے